ابراہیم بن ادہم او بادشاہ ہے. ابراہیم بن ادہم او بادشاہ ہے جڑا رات نو پلنگ تے سون لگیا نا تائی من پھل پلنگ تے بچھا کے تے ناز اور نخرے تے لاڈ نال سوندا سی. سبحان اللہ. اس آکھیا نہیں میں یاری لانا ہی ادوں جدوں میں مرے. تو میں بات عرض کر رہا ابراہیم بن ادہم دی لونڈی سی حبشہ چلائی سی کالے رنگ دی موٹے نین نقش دی ڈیوٹی سی کہ تو پھل بچھانے نے پلنگ تے میرے سون تو پہلوں اس آپ پھل بچھائے اس ٹائم ویکھتے جی تے 2-2.5 گھنٹے نہیں دن بادشاہ دے آنے اس آکھیا یاتی گزر چلی ہے کنڈیاں تے زمین تو سوندیاں آج ذرا بستر تے نہ چیک کراں کہ اتھے دا کی آرام ہے. جڑے ویلے جناب والی او بستر تے لیٹی مدہوش ہوئی پتہ ہی نہ لگا ویلا گزردا گیا. اچانک جناب والی اعلان ہویا با ادب تگڑے ہو جاؤ بادشاہ اپنے جناب والی آرام گاہ ول جا رہے ہیں. بادشاہ اپنے کمرے ول جا رہے ہیں. لونڈی نو کسے خادم دی کسے سپاہی دی کسے جناب والی آواز دین والی دی کوئی آواز نہ آئی. لونڈی بالکل مدہوش دنیا ماورا بے خبر ہو کے آرام پہ کر دیے. بادشاہ دے کمرے دا دروازہ کھل گیا. جتنے بھی نال وزیر نے خادم نے سپاہی نے امیر نے انہوں دے پیران تھلو زمین نکل گئی. بادشاہ دے پلنگ تے کون لیٹیا ہویا ہے اتنی جرت کتھوں پیدا ہو گئی. ابراہیم بن ادہم بادشاہ نے ددو اپنی چار پائی تے جناب والی اپنے پلنگ تے لیٹیاں اپنی لونڈی نو حبشہ وچوں آن والی جدا رنگ بھی کالا ہے نین نقش بھی موٹا ہے انہوں لیٹیاں ویکھیا. بادشاہ بفر گیا غصے وچ آ گیا جلال وچ آ گیا. ایک آواز ماری کوئی جواب نہ آیا ستی رہی. دوسری آواز ماری کوئی جواب نہ آیا ستی رہی. بادشاہ نے کوڑا مگوا لیا. کوڑا مگوا کے ستی نو مارنا شروع کیتا. جڑے ویلے کوڑے برسائے گئے لونڈی اٹھ کے بہ گئی. آندھی بادشاہ میرا قصور دس. انہیں کیا تیری اتنی مجال وقت بادشاہ دی چار پائی تے آ کے او دے پلنگ تے آ کے لیٹی ہوئی ہے. تیری اتنی اوقات تو نکرانی میں بادشاہ میں وقت دا بادشاہ تو میری لونڈی تو آ کے میرے پلنگ تے لیٹی ہے. انہیں کیا بادشاہ پھر اج ہاتھ روکی نا جنہ دل کر دئی ماری آؤ. بادشاہ کوڑے مار دا رہا لونڈی ہس دی رہی مسکران دی رہی. بادشاہ تھک کے کہن لگا کوئی سمجھ نہیں لگی نہ تینو میرے جاہو جلال دا ڈارے نہ تینو میری بادشاہ دا ڈارے نہ تینو میرے جبے دا خوف ہے نہ میرے تاج دا تینو خوف ہے نہ میری بادشاہ دا کوئی جلال نہ غصے دا کوئی تینو ڈارا ہے. تو اگو ہسی جا رہی ہے کوڑیاں دی تکلیف نہیں پئی ہوندی. انہیں آکھیا بادشاہ ہاسا تے مینوں تیرے تے پیا جاندا ہے. انہیں آکھیا او کیویں. انہیں آکھیا بادشاہ 2 گھنٹے میں تیرے بستر تے لیٹیاں تو مینوں اتنا ماریا ہے دس تیری تے حیاتی گزر گئی ہے اس بستر تے لیٹ دیاں او تیرا کی حال کرے گا او دا ذرا خیال کر. جنہیں بادشاہ نے گل سنی او دا دل لرز گیا وجود لرز گیا کیونکہ بادشاہ با ضمیر سن بے ضمیر نہیں سن. انہاں دے ضمیر زندہ سن انہاں دے ضمیر مردہ نہیں سن. انہیں آکھیا بول کی آکھئی. انہیں آکھیا میں تے 2 گھنٹے لیٹیاں اینا ماری تیری حیاتی گزر گئی ہے نرم و ملائم بسترہ تے لیٹ دیاں تو مینوں اتنا ماریا ہے او تیرا مالک تیرے نال کی حشر کرے گا. بادشاہ دے دل تے جناب والی لرزہ تاری ہو گیا. بادشاہ کہن لگا اٹھ کے کھلو جا. آکھن لگا اے دے واسطے خزانیاں دے منہ کھول دیو. پوچھیا ہویا کی ہے او زاکیہ نہ وازاں نے مینوں بدلیا ہے نہ تقریراں نے مینوں بدلیا نہ ہلاوتاں نے مینوں بدلیا نہ سخاوتاں نے مینوں بدلیا. اج اگر بدل گیا ہے حبشہ وچوں آن والی
لونڈی دا ایک جملہ ہی بدل گیا ہے پتہ چل گیا بندہ دل دا دروازہ کھول کے بوے کدے کدے اندر گل وڑ جاندی ہوندی ہے جے دل دا بوئا ہی مارے آئے ہوئے پھر اج وی ویکھ لو بادشاہ نے اپنے بستر تے سون والی نو اتنا ماریا اونوں آوازاں دیندا رہیا پر ہوش نہیں آیا اج بھی کئی ایسے مدہوش ہیں میں ساڈے اے حالات میں دیاڑی وچ دنیا دی مستی دے اندر اتنے مدہوش ہو گئے ہیں 5 واری اذان ہوندی ہے نماز دا پتہ نہیں قرآن دی تلاوت دا پتہ نہیں ہلاوت دا پتہ نہیں خالق حقیقی 5 واری پیا آوازاں مار دے آؤ میرے ول آؤ نماز ول آؤ فلاح ول کوئی بندہ نہیں جا رہا حضرت ابراہیم بن ادہم نے جناب والی آپ نے محل نو چھوڑیا تاج لا کے سٹیا جبہ لایا پاٹے کپڑے پا کے ہاتھ وچ نلکی تے سوئی لئی جا جنگلاں وچ دریا دے کنڈے تے ڈیرا لایا دنیا نو ٹھوکر ماری بادشاہی نو ٹھوکر ماری چاہو جلالت نو ٹھوکر ماری عزت و وقار نو ٹھوکر ماری ہر شے نو چھوڑیا جدو چھوڑ کے بادشاہ تریا کئی سال گزرے وزیر دا گزر ہویا دریا دے کنارے تو ویکھیا ابراہیم بن ادہم سوئی دھاگے دے نال اپنا لباس پیا سیندے وزیر کہن لگا ہن چنگا رہا ہے اوتھے تیرا لباس لے کے کھلون والے بھی 1000 تینوں سلام کرن والے بھی 1000 تیرا استقبال کرن والے بھی 1000 ایتھے تو کلم کلا بیٹھا ہوئے ہیں بادشاہ کہن لگا کوئی ہور گل ہے ایتھے بول انہیں آکیا گل لے اوتھے دنیا تیرے کولوں ڈردی سی ایتھے آ کے تنہائی وچ پھٹے کپڑے پا کے پیاسینا ہے انہیں آکیا گل سن میری آ میں تینوں اج ایک معاملہ وکھانا ابراہیم بن ادہم نے سوئی وچوں دھاگا باہر کڈیا این کر کے جناب والی سوئی نو دریا وچ سٹیا وزیر اگوں بول پیا آندا لے بادشاہ اکو ہی تیرے کول شے سی جدے نال پھٹے کپڑے بھی سی لینا سی اونوں وی دریا وچ سٹ دتائی وزیر اٹھ کے جان لگا ابراہیم بن ادہم نے دی باں پھڑ لئی فرمان لگی ایتھے بیٹھ جا ہن تے ویلا آیا میری بادشاہی بھی خاندہ ہن تے ویلا آیا میری حکومت تے جاہو جلالت بھی خاندہ انہیں آکھیا جی کیڑا ویلا ہے بادشاہ نے ابراہیم بن ادہم نے آواز ماری اور دریا دیا مچھلی ہو دریا دیا مچھلی ہو جڑی میں سوئی سٹی ہے واپس لے کے آو جڑی میں سوئی سٹی ہے واپس لے کے آو اتنی گل ہوئی دریا دے وچوں ایک مچھلی نہیں 100 مچھلی نہیں 500 مچھلی نہیں 1000 مچھلیاں باہر آئیاں ہر مچھلی دے منہ دے اندر ایک سونے دی سوئی ہے وزیر دے پیراں تھلوں زمین نکل گئی انہیں آکھیا مارو اے فقیر نے تے لینیاں کوئی نہیں اے میرے کام آن گیاں اے سونا میں لے جاواں گا اج اتنی گل ہوئی ابراہیم بن ادہم بول پے انہاں کیا گل سن میری اے میریاں سوئیاں نہیں اے میریاں نہیں میری سوئی سونے دی نہیں سی میری سوئی سونے دی نہیں سی میری تے عام دھات دی بنی ہوئی ہے زنگ آلود سی مینوں او سوئی چاہی دی ہے ساری مچھلیاں دوبارہ دریا وچ گئیاں ایک مچھلی پار آئی اوہ سوئی لے کے ابراہیم بن ادہم دے قدماں وچ لے آ کے ابراہیم بن حضرات توجہ فرماؤ ابراہیم بن ادہم دے کول لے کے سوئی آ گئی ابراہیم بن ادہم کہن لگے لے وزیرہ ویکھ لے اج اگے جدوں میں تخت تے بیٹھا ہویا سا جدوں میں آرڈر کرنا سا میرے منہ تے من لیندے سو باہر جا کے گلاں کردے سو اولاد آکھے لگدی سی یا نہیں وزیر آکھے لگدے سن یا نہیں مشیر آکھے لگدے سن یا نہیں امیر آکھے لگدے سن یا نہیں آکھیا اللہ دی عزت دی قسم جڑے دیانے دی بادشاہی نو ٹھوکر مار کے محمد دی غلامی دا پٹا
میرے تابعی ہو گئے نے ہن بولے گا اوہی بندہ جدے حلق وچوں کسے ایک ولی دے نام دا ٹکڑا اتریا ہوئے گا اندر باہر بہن والے محبت دے نال جواب دینا ابراہیم بن ادم نے وزیر دے موڈے تے ہاتھ رکھیا فرمان لگے ذرا دس ہاں او حکومت چنگی سی یا محمد دی فقیری چنگی